بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم۔ اسیں تہاڈے اپنے چینل ادبی ستارے تے اج تہاڈے واسطے فیر حاضر ہوئے آں۔ تے امید کردے آں کہ ساڈا جیہڑا ایہہ چینل اے، ایہہ تہانوں انٹرٹین کر رہیا اے۔ اج میں تہانوں کجھ معاشرتی رنگ دے حوالے نال اک نویں غزل سناواں گا تے امید کردے آں کہ تہانوں پسند آئے گی۔ ساڈے اس وقت ملکی حالات جیہڑے نیں، اوہ اس قدر خراب ہو چکے نیں کہ پڑھیا لکھیا طبقہ جیہڑا اے، اوہ بے روزگار اے۔ تے ساریاں توں وڈی سہولت جیہڑی اے، اوہ روزگار ہوندی اے۔ ساڈے حاکم حکمران جیہڑے وی نیں، اوہ جیہڑا وی آندا اے، اوہ آپس دے وچ اک دوسرے دے نال لڑائیاں دے وچ مصروف نیں، اک دوسرے کولوں سیٹ کھوہن دے چکراں دے وچ نیں۔ تے عوام دی حالت جیہڑی اے، اوہ اینی خراب ہوئی پئی اے کہ رات بھکھے سو جاندے۔ بھکھ نے گھراں دے وچ ڈیرے جما لئے نیں۔ ایہدے وچ اک میں ردیف استعمال کراں گا، ردی۔ ردی دا مطلب اے بیکار، ضائع، جیہڑا کہ مجبور، لاغر تے پریشان حالت نوں میں ردی جیہڑا لفظ کہہ کے اوہنوں ایز اے استعارہ استعمال کیتا اے۔ تے امید کردے آں کہ ساڈے ایہناں شعراں دے راہیں ایہہ گل ساڈے حکمراناں تک پہنچے گی تے اوہناں نوں کوئی تھوڑا جیہا نظرِ ثانی کرنی چاہیدی اے۔ حالات تسیں دیکھ رہے او کہ جیہڑا بندہ وی اے، اوہ اپنے بھکھ دے نال اینا کو ڈگ چکیا اے کہ اوہدے کول ہن دوبارہ کھڑے ہون واسطے سہارے دی لوڑ اے۔ روزگار دیو تاکہ ساڈی عوام جیہڑی اے، ایہہ خوشحال ہووے۔ عوام خوشحال ہوئے گی، ملک خوشحال آئے گا۔ جدوں ملک چ خوشحالی آئے گی تے تسیں کسے دے مقروض نہیں ہووو گے تے تہاڈا جیہڑا اک اپنا ایم ہوئے گا، تہاڈا اک رتبہ ہوئے گا۔ چلدے آں غزل دی طرف کہ سچے قول قرار نیں ردی۔ واہ۔ کسے دے جیہڑے قول نیں، اوہ کس کم دے جدوں بندہ اندروں بھکھا اے؟ جدوں بھکھ گھر چ نچدی ہووے، کجھ پسند نہیں آندا۔ جڈا مرضی کوئی قول سنا دیو، جڈا مرضی تسیں اوہنوں سپیچ کری جاؤ، اوہدے کسے کم دی نہیں۔ تے میں آکھ رہیا، سچے قول قرار نیں ردی، شاعراں دے اشعار نیں ردی۔ واہ۔ سچے قول قرار نیں ردی، شاعراں دے اشعار نیں ردی، انٹرنیٹ زمانہ آیا، واہ۔ یعنی کاروبار نیں ردی۔ سوہنا۔ انٹرنیٹ زمانہ آیا، یعنی کاروبار نیں ردی، تے بھل گئے سب نوں فرض ہزاراں۔ کوئی فرض کیویں نبھاوے جدوں اوہدے حالات ہی ساتھ نہیں دے رہے؟ بھل گئے سب نوں فرض ہزاراں، ہو گئے ہن کردار نیں ردی۔ ہو گئے ہن کردار نیں ردی، دل کردا اے ویچ چھڈاں میں۔ دل کردا اے ویچ چھڈاں میں، لگدے مینوں یار نیں ردی۔ دل کردا اے ویچ چھڈاں میں، واہ واہ۔ لگدے مینوں یار نیں ردی، لائل پور دا کی دساں میں۔ مانچسٹر آف the Pakistan, لائل پور دا کی دساں میں، سارے ہی بازار نیں ردی۔ سوہنا۔ لائل پور دا کی دساں میں، سارے ہی بازار نیں ردی۔ آیا موسم یار خزاں دا، لگدے پئے گلزار نیں ردی۔ تے میں تہانوں پہلے گل کیتی، پڑھیا لکھیا طبقہ، پڑھے لکھے طبقے دے دکھ سنو۔ ایم اے کر کے کیوں تنویر ہن؟ واہ۔ ایم اے کر کے کیوں تنویر ہن، ویچن کان تیار نیں ردی۔ ویچن کان تیار نیں ردی، سچے قول قرار نیں ردی، شاعراں دے اشعار نیں ردی۔